یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اے ایمان والو میرے تے ایمان رکھن والے ہو، بے ایماناں دے نال اللہ نہیں مخاطب، ایمانداراں دے نال مخاطب ہے، جنہاں نے اللہ تے ایمان رکھیا، اللہ نو وحدہ لا شریک منیا، اللہ نو علیم بذات الصدور منیا، علی کل شیء قدیر منیا۔ اللہ فرماندے نے میرے تے ایمان رکھن والے ہو، کافراں دے نال نہیں مخاطب، مجوسیاں دے نال نہیں مخاطب، عیسائیاں دے نال نہیں مخاطب، یہودیاں تے سکھاں دے نال نہیں مخاطب، اللہ مومنین دے نال مخاطب ہے، ایمان والیاں دے نال مخاطب ہے، جنہاں نے کلمہ پڑھیا ہے، جڑے توحید دا اقرار کر دینے، اللہ انہاں دے نال مخاطب ہے۔ اے ایمان والے ہو، رمضان دے روزے میں تواڈے تے فرض کیتے نے، پہلی امتاں تے بھی فرض کیتے سن، تاکہ تسی پرہیزگار بن جاؤ، متقی بن جاؤ، عبادت گزار بن جاؤ۔ اللہ دے نبی نے فرمایا بدبخت ہے وہ آدمی جدی زندگی دے اندر رمضان آوے، رمضان دے روزے رکھ کے، رمضان دی راتاں دا قیام کر کے، نوافل اور صدقات کر کے، جیڑا اللہ نو راضی نہ کرے، اللہ دی جنت دا ٹکٹ حاصل نہ کرے، بدبخت ہے وہ شخص، مردار ہے وہ شخص جدی زندگی دے اندر رمضان آوے اور اپنی بخشش نہ کروا سکے، اپنی مغفرت نہ کروا سکے، جنت دا میاں ٹکٹ نہ لے سکے۔ اللہ دے نبی ممبر تے موجود نے، مسجد نبوی دا ماحول ہے، صحابہ مسجد نبوی دے اندر موجود نے، ممبر تے اللہ دے نبی نے پیر رکھیا، اچھی آواز دے نال آمین آکھیا، دوسرے سٹیپ تے پیر رکھیا، پھر آمین آکھیا، تیسرے تے پیر رکھیا، پھر آمین آکھیا۔ جمعے تو فارغ ہو کے صحابہ قریب ہو گئے، اللہ دے نبی دے نال مخاطب ہو گئے، یا رسول اللہ فداک امی و ابی، یا رسول اللہ ساڈے ماں باپ تواڈے تو قربان ہو جان، یا رسول اللہ اج اساں عجیب منظر ویکھے آئے کہ تساں اج تو پہلے ممبر تے چڑھن تو پہلے آمین نہیں آکھیا، اج آمین کہہ رہے ہو، بلند آواز دے نال آمین کہہ رہے ہو۔ اللہ دے نبی نے فرمایا یارو جبرائیل آیا سی، اللہ دا پیغام لے کے آیا ہے، جبرائیل نے بددعا دیتی ہے تے میں اللہ دے آخری نبی نے آمین آکھے آئے، میں اللہ دے نبی نے بددعا تے آمین آکھیے، حالانکہ او نبی پتھر کھا کے بھی دعاواں دین والے نبی، طائف دے بازاراں دے اندر لہو لوہان ہو کے اللہ دے سامنے دعا کرن والے نبی، اللہم اغفر لقومی فإنہم لا یعلمون، اللہ نے آسمانہ تو فرشتہ اتار دیتا، جانا میرا نبی اج زخمہ تو چورے، اج میرے نبی دے جسم تو لہو لوہانے، جانا جیڑی بد دعا کرن، جیڑی دعا کرن قبول کر لیں، آسمانہ تو فرشتہ پہاڑاں دا نازل ہو گیا، اللہ دے نبی دے کولا کے کہندے نے یا اللہ یا رسول اللہ، اللہ نے مینوں اتارے آئے، دسو نہ کیڑی بد دعا کر دے ہو۔ اللہ دے نبی نے ہاتھ اٹھا لے تے ہاتھ اٹھا کے کہندے نے اللہم اغفر لقومی فإنہم لا یعلمون، اے اللہ
اللہ میری امت نو معاف کر دے، اے مینو جان دے نہیں، اے مینو پہچان دے نہیں۔ اگر مینو جان دے ہوندے تے میرے راواں دے اندر کنڈے تے پتھر نہ وچھاندے۔ اگر مینو جان دے ہوندے کہ میرے تے اللہ دا قرآن نازل ہوندا ہے، میں ختم نبوت دا تاج سجا کے آیا، میں امام الانبیاء بن کے آیا۔ اگر مینو جان دے ہوندے تے پتھر نہ مار دے، اے اللہ میری امت نو معاف کر دے۔ اس ویلے بھی میرے نبی نے اپنی امت واسطے دعاواں کیتیاں، تے اج مسجد نبوی دے اندر جبرائیل بد دعا کر رہے آئے، اللہ دا نبی آمین کہہ رہے آئے۔ اس دعا دی قبولیت دے اندر کوئی شک ہو سکتا ہے؟ کوئی اس قبولیت دے اندر کوئی شک ہے کہ جبرائیل بد دعا دے وے اللہ دے نبی اس تے آمین آکھن؟ اس دی قبولیت دے اندر کوئی شک نہیں۔ صحابہ نے پوچھا یا رسول اللہ آمین آکھے ہے کی وجہ ہے؟ اللہ دے نبی نے فرمایا کہ جبرائیل نے پہلی بد دعا دی تھی کہ یا رسول اللہ ہلاک ہو جاوے او شخص، برباد ہو جاوے او شخص جے دی زندگی دے اندر انہوں بڑھے ماں باپ مل جان، بڑھے ماں باپ چار پائی تے ماں باپ مل جان، انہاں دی خدمت کر کے انہاں دیاں دعاواں لے کے جنت دا ٹکٹ حاصل نہ کر سکے، جنت دے اندر جنت دا فیصلہ نہ کروا سکے، ماں باپ بستر تے موجود ہون انہاں دی خدمت کر کے دعاواں لے کے جنت دا ٹکٹ نہ حاصل کر سکے، ہلاک ہو جاوے یا رسول اللہ او شخص، میں اللہ دے نبی نے اس تے آمین آکھیا۔ ویکھو اپنے گریبانہ دے اندر جھانک کے کہ جنہ دے ماں باپ زندہ نے اور بزرگ نے، انہاں دی اگر خدمت کر کے جنت نہیں حاصل کر سکدے، پھر اس بد دعا دے مستحق کو تسی۔ اور دوسری بد دعا اللہ دے نبی نے جس تے آمین آکھیا، جبرائیل نے بد دعا کی تھی یا رسول اللہ ہلاک ہو جاوے او شخص، برباد ہو جاوے او شخص جے دی زندگی دے اندر رمضان المبارک جیسا بابرکت مہینہ آوے اور رمضان المبارک دے روزے رکھ کے رات دا قیام کر کے اپنی جنت نہ حاصل کر سکے، جنت دا ٹکٹ نہ لے سکے، یا رسول اللہ ہلاک ہو جاوے برباد ہو جاوے او شخص، میں اس سے بھی آمین آکھیا۔